شیر صاحب مہربانی یہ سفارش نہ کرو جی رات مسئلہ شیر صاحب آ جاؤ تو دفتر آؤ وہ جا سان بار بار دھمکیاں لگتا ہے جی آ فلاں کر برادری اس وجہ تو بن گیا سابقا چیئرمین دا میں کزن ہاں یا میں فلاں ہاں اور تے کوئی گل نہیں باقی شیر صاحب تسی ساڈے واسطے سارا کھاندے مطلب جڑے نال ساڈے خاک روپ نے وہ آئندہ مستقبل واسطے ساڈے نال تے میرے نال تے وہ نہ نکلن دیو آکھن تے سر جی تسی ساڈے خلاف مطلب ساڈے کپڑے پاٹے نے ساڈے مکے مریتے نے ساڈا جھگڑا مطلب انہاں منہ تے ماریاں نے اگوں واسطے میرے نال عملہ نہیں ہے ٹرے دا ساڈے واسطے وی اے وی اپ فیسر ایڈا بول دے لے وی او مطلب ساڈا اپنا مطلب فیسر ماں ہی باپ ہوندا ہے چلو آ جاؤ سارے سارے پلاٹ جڑے نے وہ مطلب پوریا دراڑا پی گئی ہیں یہ حقیقت آ کے تسی خود تہ خانے دے وچ وڑ کے آ کے ویکھو بھی کی بنیا پیا ہاں وہ مسلسل جڑا وہ جدوں میں گھر جانا ادو بھی ترقی وہ کام مزدور مستری لگے ہوندے نے نہیں جی میں خود کل آ کے چیک کی سیل کھلی ہے وہ دروازہ نو ذرا کو تسی کھولو وہ دوسرا کھل جاندا ہے سیل ہو دا کوئی کام بگاڑ ہی نہیں رہی دروازہ وہ کام اتنے بند تو کوئی نہیں ہو رہا ڈیلی ہو رہا میں انہوں نے دونوں سائڈ سے سفر کیتا ہے دروازہ مطلب وزٹ کیتا ہے موقع دا جڑا وہ شٹر ہے مین بازار ریل بازار چوتے مٹی دا ٹگ لگا پیا تھلے کھدائی اجے جاری جڑا یہ وے کہ جنہ نقصان ارد گرد کا ہو رہا غریب عوام نے انہوں نے پانچ پانچ تین دن مرلے جگہ لئی ہے تو انہوں نے دراڑا ہوئی پہ نے اللہ معاف کرے کوئی ساڈے کوئی بارش ہو جاندی ہے شیخ صاحب تو بارش ہو جاندی کسے دا نال ملکہ مکان گر جاندا ہے وہ کوئی بچہ بچی کسے دی بہن وہ فوت ہو جاندے نے تے وہ اسی دیندار ہوواں دے وہ چلو ٹھیک ہے جی ٹھیک ہے میں بھی جمعہ پڑھنا تسی بھی آ جاؤ